الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. جے رو بیمارت جلدی کر قرآن پھروڑ دیول ہو جا. جے رو بیمارت جلدی کر قرآن پھروڑ دیول ہو جا. جے کاروبار چسکا ہے رکھ پورا تولت واللو جا.
سب تیرے نہیں ہے کمایا، جان اپنی لو دکھاں وچ پا کے، انہیں تینوں سکھ پہنچایا، جاہل تے ان پڑھ انہیں ہو کے تینوں علم سکھایا، حافظ پاپ انمول کہیرا، سارے گھر وچ چانن لایا، مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات محترم، دنیا کائنات کے اندر ہر رشتے دا کوئی نہ کوئی نعم البدل موجود ہے، ہر رشتے دا کوئی نہ کوئی متبادل موجود ہے، لیکن والدین والا رشتہ ایسا رشتہ ہے کہ جہاں نعم البدل اور متبادل پوری کائنات میں ہے ہی کوئی نہیں۔ دنیا کے اندر انسان دے بڑے بڑے رشتے ہوندے نے، جس نوعیت دا رشتہ ہوندا ہے اس نوعیت دی محبت ہوندی ہے، لیکن ہر رشتے اندر محبت وچ کوئی نہ کوئی مفاد اور کوئی نہ کوئی مقصد موجود ہوتا ہے۔ ایک والدین دی ذات ایسی ذات ہے جڑے اپنی اولاد نال محبت کرتے ہیں تے بغیر کسی مفاد تو، بغیر کسی مقصد تو بے لوث محبت کرتے ہیں، جدے اندر کسی قسم دی کوئی ریاکاری نہیں، کسی قسم دا کوئی دکھلاوا نہیں۔ کئی بندے سمجھتے ہیں کہ میں اپنے والدین نو ماہانہ 10,000 روپیہ دینا، شاید میرے امی ابو میرے نال تاں محبت کرتے ہیں۔ کئی بندیاں دا یہ ذہن ہوندا کہ شاید میں اپنے ابو نو دوائی لے کے دینا کہ میرے نال تاں محبت کردا ہے۔ یہ تیری غلط سوچ ہے۔ انہاں کولوں تے تیرا دکھ اس وقت بھی نہیں ویکھیا گیا جس ٹائم کمانا تے دور دی گل ہے، تو خود کھا بھی نہیں سی سکدا، تیرے ہاتھ موجود سن تو پکڑ نہیں سی سکدا، تیری زبان موجود سی تو بول نہیں سی سکدا، تیرے پیر ایسی تو ٹر نہیں سی سکدا۔ جس وقت نہ تو کھان جوگا، نہ کمان جوگا، نہ منہ چ کچھ پان جوگا، تیرے ماں باپ تیرے نال ادوں بھی محبت کرتے سن، دس ادوں انہاں نوں تیرے کولوں کیڑا مفاد سی؟ ادوں انہاں نوں تیرے کولوں کیڑی مقصد سی؟ کی تیرے کولوں لینا سی؟ اگر یہ محبت کرتے ہیں تے بے لوث کرتے ہیں، اور یہ محبت فطرت اندر اور خون اندر شامل ہے۔ اور یہ بھی یاد رکھو کہ والدین دی ذات ایک ایسی ذات ہے کہ جنہ دے وچ کسی قسم دا حسد دا کوئی خدشہ موجود کوئی نہیں۔ اگر باپ نو کیا جائے نا کہ تہاڈا پتر تہاڈے تو اگے لنگ گیا ہے، تہاڈا پتر تہاڈے نالوں زیادہ ترقی کر گیا ہے، تے رب اکبر دی قسم ہے والدین دا سینہ خوشی نال بھر جاندا ہے، انہاں دا سر فخر نال بلند ہو جاندا ہے۔ اس قدر فراخ دلی اور اس قدر وسعت ظرفی اگر اللہ پاک نے عطا فرمائی ہے تو صرف باپ نو عطا فرمائی۔ اگر ماموں نو کیا جائے کہ تہاڈا بھانجا تہاڈے تو اگے ود گیا ہے، چاچے نو کیا جائے تہاڈا بھتیجا تہاڈے تو اگے ود گیا ہے، ہو سکتا ہے کہ منہ تے وہ خوش ہوئے لیکن دل اندر کتے نہ کتے حسد دی کو گل آ جائے۔ لیکن والدین دا رشتہ اللہ پاک نے ایسا بنایا ہے کہ جس دے اندر 1% بھی حسد دا خدشہ موجود نہیں۔ باپ یہ دعا کرتا ہے اللہ دے کولوں کہ یا اللہ میری تے لنگ گئی جویں دی لنگ گئی ہے، میرے پتر نو میرے تو زیادہ عروج عطا فرما، میرے بیٹے نو میرے تو زیادہ بلندی عطا فرما، میرے بیٹے نو میرے تو زیادہ عزت عطا فرما۔ اپنے تو اتے اور اپنے تو اگے اگر کوئی تینوں دیکھنا چاہتا ہے تو وہ صرف ایکو ذات ہے جنہوں تیرا باپ کیا جاتا ہے۔ جنہاں دے والدین زندہ نے اللہ پاک قدر کرن دی توفیق عطا فرمائے۔ جنہاں دے والدین ٹر گئے نے، امی ابو وچوں کوئی ایک ٹر گیا یا والدین دونوں ٹر گئے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنائے۔
اللہ پاک نے قرآن پاک دے 20 مقامات تے جتھے اپنی عبادت دا حکم دیتا ہے، نال ہی اللہ پاک نے والدین دی خدمت دا حکم دیتا ہے۔ سنی اللہ دا قرآن دل لگا کے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں توجہ نال سنن دی، سمجھن دی اور اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین، رب العالمین، ارحم الراحمین، احکم الحاکمین نے اعلان فرمایا 15واں پارہ سورۃ کا نام سورہ بنی اسرائیل۔ اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ پاک نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ، تیرے رب نے فیصلہ کر دیتا ہے، تیرے رب نے آرڈر جاری کر دیتا ہے، سونیا تیرے رب نے قانون بنا دیتا ہے، ضابطہ مقرر کر دیتا ہے، اللہ تعبدوا الا اِيَّاهُ، کہ عبادت صرف اللہ دی کیتی جائے گی، اللہ تو سوا کسی دی پوجا نہیں کیتی جائے گی، اللہ دی ذات تو سوا کسی اور دی بندگی نہیں کیتی جائے گی، رکوع سجدہ بھی اللہ نو کیتا جائے گا، منت منوتی بھی اللہ دے نام دی، قسم دینی یا قسم لینی تے اللہ دے نام دی، پانی دیاں دودھ دیاں سبیلاں اللہ دے نام دیاں، چڑھاوے چڑھانے تے اللہ دے نام دے، ہر قسم دی عبادت اللہ واسطے، قولی بھی مالی بھی بدنی بھی ساری عبادت اللہ واسطے، ہر قسم دی عبادت اللہ واسطے، سر جھکانا بھی اللہ واسطے، سر کٹانا بھی اللہ واسطے، ایک پہلا قانون بنایا ہے اور دوجا کی بنایا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ پاک فرماندے نے والدین نال حسن سلوک کریا کرو، اپنے والدین نال اچھا سلوک کریا کرو، انہاں دی خدمت کریا کرو، اللہ پاک فرماندے نے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، تیرے والدین تیرے کولوں تے بڑھاپا آ جائے، ضعیف ہو جائے، کمزور ہو جائے، تے تانوں پتہ ہے جدوں بندہ بڑھا ہو جاندا ہے طبیعت تھوڑی تھوڑی بچیاں والی ہو جاندی ہے، ایک گل بار بار کردا ہے، اکھاں دی بصارت کمزور ہو جاندی ہے، کناں دی سماعت کمزور ہو جاندی ہے، ہتھاں اندروں پکڑ نہیں رہ جاندی، پیراں اندروں طاقت نہیں رہ جاندی، بندے دا ویکھنا بھی کمزور تے سننا بھی کمزور ہو جاندا ہے، دماغ بھی کمزور ہو جاندا ہے، گل بار بار بھول جاندا ہے، اللہ پاک فرماندے نے اکتانا نہیں، تھکنا نہیں، اکنا نہیں، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما، تیرے کول بوڑھے ہو جان ایک گل بار بار پوچھن اکتانا نہیں، ایک فرمائش بار بار کرن تے اکتانا نہیں، کسی چیز دا بار بار مطالبہ کرن تے اکتانا نہیں، اگوں بولنا نہیں، اللہ صرف بولنا نہیں، فرمایا فلا تقل لہما اف، فرمایا بولنا تے دور دی گل ہے، اپنے والدین سامنے اف دا جملہ بھی نہیں بولنا، او ابا جی آ کی کر دیتا، نا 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 اینا جملہ بھی نہیں بولنا، اف دا جملہ بھی نہیں بولنا، ولا تنہرہما، چڑکنا بھی نہیں، ڈانٹنا بھی نہیں، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، نرم رویے اندر گل کرنی ہے، ادب نال، تمیز نال، اخلاق نال، فرمایا مکمل ادب نال گل کرنی ہے تو سونے انداز نال گل کرنی ہے، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، فرمایا تیری ساری شفقت اپنے والدین واسطے ہونی چاہیے، تیری ساری نرمی محبت
اپنے والدین واسطے ہونی چاہیے. تیری مہربانی دا پہلا حقدار تیرا ابو ہے, تیری شفقت دی پہلی حقدار تیری ماں ہے, تیری محبت تے تیری نرمی تے تیرے پیار دے پہلے حقدار تیرے والدین نے. فرمایا نالے محبت کر, نالے خدمت کر, نالے ضروریات پوری کر. زبان جو کہندا رہے رب ارحمہما رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا. فرمایا زبان چو کہندا رہے اللہ سونیا میرے ماں باپ تے میں مہربان ہو جا جویں بچپن اندر میرے تے مہربان ہوندے سن. اللہ سونیا انہاں دیاں ساریاں لوڑاں توڑاں پوریاں فرما. اللہ انہاں تے میں رحمت فرما کما ربیانی صغیرا جویں بچپن وچ مینوں پال دے رہے نے. سونیا ساری زندگی تیرے والدین نے تیرے واسطے دعاواں کیتیاں نے. جدوں ٹر جان تے تو دعاواں کریا کر, جدوں ٹر جان تے تو دعاواں کریا کر, جدوں زندہ ہون تے خدمت کریا کر, جدوں زندہ ہون پیر دبایا کر, جدوں ٹر جان تے قبر تے کھلو کے رب ارحمہما کما ربیانی صغیرا پڑھیا کر. جیندیاں دی قدر کر سونیا, جدوں ٹر جان تے پھر انہاں دے نام دیاں دیگاں ونڈن دا کی فائدہ ہے. ایتھے انج دے بندے موجود نے جس وقت باپ زندہ سے دوائی تو ترستا مر گیا, جدوں فوت ہو گیا تے فروٹ کٹ کے پورے پنڈ نو کھوائی جاندا ہے. یہی فروٹ اگر والدین انہاں دی زندگی دے وچ کھوایا ہوندا تیرا باپ تیرے تے کنا راضی ہوندا, تیرے والدین تیرے تے کنے راضی ہوندے. حضرات محترم اگر زندہ موجود نے انہاں دی خدمت کر, انہاں دی قدر کر. جے ٹر گئے تے پھر میرے وانگ ہاتھ ملدا انج آکھے گا آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. غصے وچ وی لاڈ محبت کردا اے, غصے وچ وی لاڈ محبت کردا اے. دھپاں بارشاں سردیاں سب کچھ جردا اے. سنگڑے رخ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. مینوں یاد ہے 15 دن بعد والد صاحب نے گھر آنا, ہفتے والے دن جمعہ پڑھا کے ہفتے نو گھر آنا تے انہاں پہلے ہی فون کر دینا کہ میں فلاں جگہ تے آ گیا تے میرے واسطے ناشتہ تیار کرو. تے اسی ناشتہ تیار کر کے بیٹھ جانا تے ابو دا انتظار کرنا. جدوں آنا تے سارے اکٹھے بیٹھ کے ناشتہ کرنا. ہن کدا فون آنا تے کیدیاں گلاں نے, ہن کنے آنا تے کیدیاں گلاں نے. اللہ جاندا زندہ دی قدر کرو, اگر ٹر گئے تے میرے وانگ روندا رہ جائے گا. آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں, رہندا سر تے کدی وی ڈگل دیندا نہیں. باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں. اللہ جاندا ہے بڑے بڑے اوکھے ٹائم آئے, بڑے بڑے مشکل ٹائم آئے. میں فون کیتا ابو جی بڑے بڑے جلسے اندر تقریر ہے. انہاں کیا پتر کوئی گل نہیں تو کر گھبرانا. اللہ جاندا ہے اللہ نے انج دی عزت عطا کیتی جڑی وہم و گمان وچ بھی نہیں. ہر جمعے رابطہ کرنا, میں واپس جانا رستے فون آنا پتر کیویں دا جمعہ پڑھایا, کی موضوع رہا, کیویں دا جمعہ رہا. اج میں آیا تے اللہ جاندا قبر تو کر کے آیا. اے وقت نے کدی کسے نال وفا نہیں جے کیتی. باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں, رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں. کنڈ نہیں لگن دیندیاں باواں
दियां आउंदियां चेते जद वफावां बाप दियां अथरू निकलल वे किरावा बाप दियां बाप दे हुंदियां घर विच बरकत होंदी रब दा करमत रब दी रहमत होंदी शान की दसा यारो बाप दियां अथरू निकलल वे किरावा बाप दियां करम है रब दा यारो उस दे घर होते करम है रब दा यारो उस दे घर होते बाप दा साया सलामत जिस दे सर होते करम है रब दा यारो उस दे घर होते बाप दा साया सलामत जिस दे सर होते रहिंदियां ओदे नाल दुआवां बाप दियां अथरू निकलल वे किरावा बाप दियां इमाम कायनात हबीबे किबरिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पाक सही बुखारी अंदर हजरत अब्दुल्लाह बिन मसूद रदियल्लाहु ताला बयान करदे ने फरमांदे ने मैं नबी पाक को सवाल कीता अर्ज़ा कीती अय्युल अमली अहब्बु इल्लल्लाह सोने अल्लाह दे हां सब तो महबूब अमल केड़ा है अल्लाह दे हां सब तो पसंदीदा अमल केड़ा है ते नबी पाक फरमांदे ने अस्सलातु अला वक्तिहा अस्सलातु अला वक्तिहा फरमाया अव्वल वक्त ते नमाज अदा करना है अल्लाह दा पसंदीदा अमल है ये अल्लाह दा महबूब अमल है सोने दूजे नंबर ते फरमाया व बिर्रुल वालिदैन नबी पाक फरमांदे ने वालदैन नाल नेकी करना मापियां नाल हुस्ने सलूक करना ए अल्लाह दा महबूब अमल है ए अल्लाह दा पसंदीदा अमल है दूसरी हदीस से गौर करना जामे तिरमिज़ी किताबुल बिर्रि वस्सिला अंदर हदीस मौजूद है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने सलासु दावातिन मुस्तजाबा नबी पाक फरमांदे ने तीन दुआवां मकबूल दुआवां ने तीन दुआवां मुस्तजाब दुआवां ने फरमाया तीन दुआवां इंज दियां ने जदों भी अल्लाह सामने कीतियां जान अल्लाह पाक रद नहीं फरमांदे अल्लाह पाक कबूल नहीं अल्लाह पाक दुआवां कबूल फरमा लेंदे ने फरमाया सब तो पहले नंबर ते दावतुल मज़लूम फरमाया मजलूम बंदा जदों भी अल्लाह सामने दुआ करदा है अल्लाह इहदी कदी खाली नहीं जे मोड़ दे अल्लाह इहदी कदी खाली नहीं मोड़ दे अल्लाह मजलूम दी दुआ फौरन कबूल फरमा लेंदे ने इस वास्ते ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबी हजरत मुआज बिन जबल नु यमन दा मुबल्लग बना के रवाना कीता अदों नबी पाक टोर दे पैने आपने फरमाया मुआज जांदा ते पे आए जाके अल्लाह दी तौहीद सुनाई जाके उन्हां नु नमाज दा हुक्म देवी जाके उन्हां नु ज़कात ते लगावी और मुआज याद रखे इत्तक़ि दावतल मज़लूम मुआज मज़लूम दी बददुआ तो बच के रवे मज़लूम दी हां ना ले लवे मज़लूम दी बददुआ ना ले लवे पता चले अल्लाह दे नबी दा सहाबी होवे हजरत मुआज बिन जबल होवे ते उन्होंने भी मज़लूम दी बददुआ तो बच के रहना पैंदा है मज़लूम दी बददुआ एडी जल्दी अल्लाह कबूल फरमांदे ने और दूसरे नंबर ते नबी पाक फरमांदे ने वदावतुल मुसाफिर फरमाया मुसाफिर बंदा सफर अंदर जड़ी दुआ करदा है अल्लाह कबूल कर लेंदे ने दुआवां करया करो सफर अंदर एक कबूलियत दे वक्त असी जाया कर देने सफर अंदर गल्लां बातां करन दी बजाए सफर अंदर हैंड फ्री लगान दी बजाए सफर अंदर टीवी वेखण दी बजाए अल्लाह पाक दे कोलों दुआवां करया करो कबूलियत दा वक्त होंदा है और तीसरे नंबर ते नबी पाक फरमांदे ने दावतुल वालिदी अला वलदिही नबी पाक फरमांदे ने बाप जदों भी अपनी औलाद वास्ते दुआ करदा है अल्लाह पाक दी दुआ नु कबूल
قبول فرما لیندے نے، اللہ پاک دی دعا نو قبول فرما لیندے نے۔ فرمایا باپ جدوں بھی دعا کردا ہے اللہ پاک دی دعا نو قبول فرما لیندے نے۔ اللہ جاندا ہے اج میرے ہم عمر نوجوان مینوں پوچھدے نے حافظ صاحب تہاڈی کامیابی دا راز کی ہے؟ میں کہنا میرے پلے تے کوئی شے نہیں، نہ علم پلے، نہ عمل پلے، نہ تجربہ پلے، صرف میرے باپ دی دعا ہے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پچھے تیرے ابو دیاں لمیاں دعاواں نے، گڈیاں چ بہنا اے تے ایسیاں چ سونا اے، چنگا کھاندا پینا اے تے چنگا ہی ہنڈاؤنا اے، دور دور تیرے کولوں رہندیاں بلاواں نے، پچھے تیرے ابو دیاں لمیاں دعاواں نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا حدیث پاک جامع ترمذی اندر حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہما حدیث پاک تراوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بڑی پیاری حدیث بلے بن کے لے جایا جے۔ نبی پاک فرماتے ہیں رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد۔ نبی پاک فرماتے ہیں ماں باپ دی رضا اندر اللہ دی رضا ہے، فرمایا اللہ تعالی دی ناراضگی ماں باپ دی ناراضگی وچ، رضا الرب فی رضا الوالد، فرمایا والد راضی ہوے باپ زمین تے راضی ہو جائے، اللہ عرش بری تے راضی ہو جاندے نے، اب زمین تے راضی تے رب عرش بری تے راضی، وسخط الرب فی سخط الوالد، فرمایا اگر باپ زمین تے ناراض ہو جائے اللہ عرش تے ناراض ہو جاندے نے، اے باپ ناراض ہو گیا تیرے تے تیرا رب ناراض ہو جائے گا۔ اج بڑے بندے ایم پی نو راضی کردے نے تے باپ ناراض ہے، ایم این اے نو راضی کردا پھردا ہے، اپنے ووٹراں سپورٹراں نو راضی کردا پھردا ہے، انہاں دیاں خوش آمداں تے چاپلوسیاں کردا ہے، اپنے دوستاں دیاں دعوتاں پکاندا ہے تے اپنے باپ نو دال بڑی مشکل میسر آندی ہے، باہر بکرے تے مرغے تے چرگے کھوائی آندا ہے، کر ماں باپ نو نئی چیز لے آ کے دیندا۔ اللہ جاندا ہے کملیاں تیرے تے ایم این اے ناراض ہو جائے کوئی فرق نہیں پیندا، ایم پی ناراض ہو جائے کوئی فرق نہیں پیندا، جنرل کرنل تیرے تے ناراض ہو جائے کوئی فرق نہیں پیندا، ملک دا وزیر اعظم صدر بھی تیرے تے ناراض ہو جائے تیرا کوئی نقصان نہیں ہوندا، لیکن اگر تیرے تے بڑا باپ ناراض ہو گیا قسم رب دی تیرے تے عرش والا رب بھی ناراض ہے، اینو راضی کر رب راضی ہو جائے گا، اب راضی تے رب راضی، جرا برادی تے جگ راضی۔ اللہ اللہ توجہ کر دے جانا جنہاں نو قدر سی اپنے باپ دے، شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ یاد آئے، فرماندے نے جدوں میں انڈیا چھٹ کے پاکستان آیا سن 1947 اندر جدوں بٹوارا آیا، فرماندے نے میرا باپ گینٹھیے دا مریض سی، میرا باپ مریض ہے، چار پائی تے پہ آئے چل پھر نہیں سکتا، مولانا کہتے ہیں میں نکلن لگا بڑی جلدی اندر بڑی ایمرجنسی اندر میں نکلن لگا تے میں آکھیا جلدی کراں جڑی ضروری چیز ہوے نال لے لاواں تے میرا باپ کہدا محمد حسین جڑی چیز ضروری ہے او نال لے تے جلدی نکل کتے جناب تو فوجیاں دے قابو نہ آ جائے۔ مولانا محمد حسین کہتے ہیں میں چار چفیرے نظر ماری تے مینوں اپنے گھر دے اندر سب تو قیمتی اپنا باپ نظر آیا، سب تو قیمتی اپنا ابا نظر آیا، میں اپنے باپ نو اٹھا کے کندھیاں تے رکھیاں تے دوڑ لگا دیتے، میرا ابا کہندا محمد حسین کی پیا کرنا ہے چھٹ دے مینوں ایتھے سٹ جا مینوں اد تک تے میں اگے مریا پیا اب تک ہور مر جاواں گا، مینوں بچاندیاں کتے خود نہ انہاں دے قابو آ جائے، چھٹ دے مینوں ایتھے تے اپنی جان بچا کے نکلتے پاکستان ٹر جا تے مولانا کہندے نے میں آکھیا ابا پورے گھر دے اندر تیرے نالوں قیمتی مینوں کوئی شے نظر نہیں آئی تے ابا میں اس پاکستان دا کی کرنا ہے جتھے میرا باپ نظر نہ آوے، میں اس پاکستان نو کی کرنا ہے جتھے مینوں میرا باپ نظر نہ آوے، ابا جانا ہے تے تینوں نال لے کے جانا ہے، ورنہ جس پاکستان اندر میرا باپ نہ ہوے اس پاکستان اندر میرا دل کدوں لگدا ہے۔ فرماندے نے میں کندھیاں تے اٹھا کے دوڑدا رہیا سفر کردا رہیا تے میرا باپ میرے لئی دعاواں کردا رہیا، میرا باپ میرے لئے دعاواں کردا رہیا تے میرا باپ کہندا محمد حسین جے تو مینوں اج کندھیاں تے چکی پھرنا ہے دنیا
دنیا تینوں تڑیاں تے چکی پھرے دنیا تینوں ہتھاں تے چکی پھرے کائنات دے لوگوں پھر وقت آیا باپ دی دعا نال اللہ پاک نے مولانا محمد حسین کو شیخ القرآن بڑھایا خطیب پاکستان بڑھایا پھر واقعی لوگاں نے ہتھاں تے چکیا پھر واقعی لوگاں نے تڑیاں تے چکیا اے کوئی رب دا قرآن کہندا ہے قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا اللہ جاندہ ہے قرآن پڑھو قرآن تے سبق دیندہ ہے تیرا باپ کافر بھی ہوئے تے باپ دی گستاخی جائز کوئی نہیں سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو بڑی دعوت دیتی واقعہ تسی پہلے بھی سنیا میں اشارہ کر کے آگے جانا چاہنا حضرت ابراہیم پیغمبر نے اپنے باپ نو بڑا اللہ دا دین سنایا بڑی توحید دی دعوت دیتے فرمایا اذ قال لأبیہ یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنتهي لأرجمنك واهجرني مليا قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا حضرت ابراہیم اپنے باپ سامنے بیٹھے فرمایا ابا جی انہاں بتاں دی پوجا پاٹ کیوں کردے ہو جڑے ویکھدے بھی کوئی نہیں سن دے بھی کوئی نہیں ابا جی میرے کول علم آیا ہے میرے کول علم نبوت آیا ہے چلو میرا کلمہ پڑھو تے میرے مگر لگو میرے پیچھے لگو میں تانوں سیدھے رستے ول لے کے جاواں میں تہاڈی صراط مستقیم پر رہنمائی کراں ابا جی انہاں شیطاناں دی عبادت نہ کریا کرو اے جڑے تسی لکڑ دے پتھر دے مٹی دے بت بنا کے رکھے ہوئے نے ابا جی انہاں دی عبادت نہ کریا کرو ادو باپ نے ویکھیا کہ میرا پتر میرے جناب معبوداں نو شیطان کہی جاندا ہے چہرہ رتا لال ہو گیا بڑا غصہ آیا حضرت ابراہیم کہندے نے ابا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فرمایا ابا میں تے تیری خیر خائی کر رہا ہاں ابا جی میں تے تواڈے ہمدردی اندر گل کر رہا ہاں کہ تواڈے تے اللہ دا عذاب نہ آ جائے کہ تواڈے تے اللہ دی پکڑ نہ آ جائے ادو اینی گل کیتی ہے باپ غصے اندر آ کے بولیا تے دو گلاں کیتیاں لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا کہنے لگا ابراہیم جے تو باز نہ آیا جے میرے خداواں دی توہین کرن تو باز نہ آیا جے میرے رباں نو جھوٹا کہن تو نہ رکیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا میں تینوں سنسار کر دیاں گا واہجرنی ملیا تے میں تینوں تکے مار کے گھروں کٹ دیاں گا میں تینوں ملک بدر کر دیاں گا میں تینوں دیسوں پردیس کر دیاں گا حضرت ابراہیم نے فرمایا ابا دو گلاں تو کیتیاں نے جواب اندر دو ہی میں کراں گا سلام علیکا سأستغفر لک ربی انہ کان بی حفیا باپ کہندا پتھر مارا ابراہیم کہندا ابا جی میں سلوٹ مارا باپ کہندا پتر میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا کہندا ابراہیم میں تینوں پتھر مارا فرمایا ابا میں تینوں سلام کراں باپ کہندا میں تینوں رجم کراں فرمایا ابا میں تینوں سلام کراں باپ کہندا میں تینوں گھروں کٹ دیاں گا ابراہیم کہندے نے ساستغفر لک ربی ابا تو مینوں گھروں کٹ میں اللہ کولوں دعا کراں تیرے نامہ اعمال چوں گناہ کٹ دے ساستغفر لک ربی
پہ ابا میں تیرے واسطے استغفار کرا، میں تیرے واسطے اللہ کو بخشش منگا، میں تیرے واسطے رب کو معافی منگا۔ حضرات محترم باپ پتھر مار دائے، ابراہیم سلام کر دینے، باپ کافر ہے، بت تراش ہے، بت پرست ہے، لیکن حضرت ابراہیم نے اپنے باپ سامنے زبان نہیں کھولی، اپنے باپ دے ہاتھ نہیں چکیا، اپنے باپ دا گریبان نہیں پکڑیا، اپنے باپ نال بدتمیزی تے بد کلامی نہیں کیتی، اپنے کافر باپ دا ادب کیتا ہے۔ رب دا قرآن کہندا ہے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، فرمایا میرے ابراہیم دی زندگی تواڈے واسطے نمونہ ہے۔ سونیا تیرا باپ ہوے، چٹی داڑھی ہوے، 5 وقت دا نمازی ہوے، سونا چہرہ ہوے، تہجد گزار ہوے، تو اپنے باپ نال کڈی بدتمیزی کرنا ہے، تو اپنے باپ نال کڈی بد کلامی کرنا ہے۔ تو کہنا ابا جی تانوں کی پتہ، کئی بندے کہندے نے قاری صاحب میرا ابا مینوں سمجھدا ہی کچھ نہیں، میں ایڈی اچھی پوسٹ تے بیٹھا، مینوں اللہ پاک نے اتنی عزت دیتی ہے، مینوں اللہ پاک نے ایڈی شان دیتی ہے، تے میرا ابا مینوں سمجھدا ہی کچھ نہیں۔ میں کہا تیرا ابا تینوں سمجھے کی، تو اپنے ابے سامنے ہے ہی کچھ نہیں۔ گل دی سمجھ آئی کہ نہیں آئی؟ میں ممبر تے کھڑا، میں تینوں دس نہیں سکتا کہ تیری اپنے باپ سامنے اوقات کی، تو اپنے باپ دا او گندا قطرہ ہے جڑا جسم تے لگدا سی، وہ جسم مل مل کے دھوندا سی، کپڑیاں تے لگدا سی، جب تک دھو نہیں سی دیندا، کپڑا پاک نہیں سی ہوندا، تو وہ اپنے باپ دا نطفہ ہے، من نطفۃ نمشاج، ایڈا غلیظ قطرہ ہو کے، ایڈا ناپاک قطرہ ہو کے، تو کہنا میرا باپ مینوں سمجھدا ہی کچھ نہیں، تو ہے کی؟ تو اپنے باپ کی غلاظت ہے کہ قطرہ ہے، تو کہنا میں آج بڑی اچھی پوسٹ تے کھڑا تے میرا ابا مینوں سمجھدا ہی کچھ نہیں، آخر میرا بھی کوئی مقام ہے، آخر میرے ابے نو میرا کی پتہ ہوئے، کی پتہ تینوں کمڑیا۔ اللہ اللہ توجہ کر دے جانا، غور کر دے جانا، باپ کافر بھی ہوئے، بت پرست بھی ہوئے، تے باپ سامنے اچھا بولنا جائز۔ اچھا اس حد تک ادب کرو گے باپ دا تے لبے گا کی، لبے گا کی؟ سیانے کہندے نے جس ٹوپے دینا ہے اس ٹوپے لینا ہے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اگر اپنے باپ دا ادب کرو گے تو اٹی اولاد تہاڈا ادب کرے گی، تے اگر تم آکھے میں اپنے باپ نال بدتمیزی کردا رہواں تے میرا بیٹا میرے سامنے زبان بھی نہ کھولے، اے ورکا پاڑ دے، انج کدی نہیں ہو سکدا۔ حضرت ابراہیم اپنے کافر باپ سامنے نہ بولے، وقت گزریا، حالات بدلے، آج حضرت ابراہیم نے اپنے پتر کو سامنے بٹھایا ہے، نام اسماعیل ہے، اور مول لگا جے پین ابراہیم پیغمبر دی برداشت اور تحمل دا مول لگا پین۔ حضرت ابراہیم کہندے نے یا بنی انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ مول لگا پین حضرت ابراہیم کہنے نے پتر میں خواب ویکھے آئے، میں خواب اندر تیری گردن تے چھری رکھی ہے، میں تینوں ذبح پیاں کرنا بیٹا، میں تینوں ذبح پیاں کرنا۔ تے پتر سمجھ گیا اے خواب عام نہیں، میرا باپ رب دا نبی ہے، اے خواب عام نہیں ہو سکتا، اے اللہ دا حکم ہو سکتا۔ کہندا یا ابت افعل ما تؤمر، یا ابت افعل ما تؤمر۔ حضرت اسماعیل کہندے نے ابا ایک جان ہے، ایہو جیاں لکھاں جانا بھی اور باپ دے اشارے تو قربان نے، ایہو جیاں لکھاں جانا بھی اور میرے باپ دے اشارے تو قربان نے۔ ابا تو جان منگی میں کیا کرنا نوجوانوں، اج تیرا باپ تیرے کولوں دوائی واسطے پیسے منگ لوے، تیرے متھے تے سلوٹاں پہ جاندیاں نے، اج تیرا باپ کہے پتر نویں جُتی لے آ دے، تو 100 گلاں سنانا ہے، الا ماشاءاللہ بڑے فرما بردار بچے نے، اللہ مزید برکت عطا فرمائے۔ لیکن اکثریت دی بات کر رہے ہیں، اگر اج باپ کہہ دے پتر مینوں فلاں کام میں فلاں جگہ تے لے جائے، کرکٹ کھیڈن ٹر جاندا ہے، کو ٹائم ہی کوئی نہیں، مصروف بڑا ہے، یاراں دوستاں واسطے ٹائم ہے، اپنے سسرال واسطے ٹائم ہے، جدوں باپ دے کول بیٹھنا ہوے تے ٹائم کوئی نہیں۔ سونیا کو 10 منٹ کڈ کے ابے کول بھی بیٹھ جایا کر، کوئی دکھ سکھ دیاں کر لیا کر، کوئی سن لیا کر، کوئی سنا لیا کر۔ اللہ اللہ توجہ کر دے جانا، بیٹا کی کہندا یا ابت افعل، یا ابت افعل، تیرا باپ تیرے کولوں 100 روپیہ منگے تو 100 گل سنانا ہے۔ اج باپ ایک بیٹے دے کولوں 100 روپیہ نہیں منگ رہا، او دا خون منگ رہا ہے، او دی جان منگ رہا ہے، تے بیٹا کی کہندا یا ابت افعل ما تؤمر، ما
तुअमर, अब्बा जी जड़ा अल्लाह ने हुक्म देता कर गुजरो सता जी दुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। अब्बा जी लटाना तुहाडा काम है, छुरी चलाना तुहाडा काम है, सबर करना तुहाडे पुत्र दा काम है। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, हजरत मोहतरम गौर कर दे जाना। ए हजरत इब्राहिम दा बेटा सामने गर्दन तां झुकाई खलोता है क्योंकि इब्राहिम ने अपने काफर बाप दा अदब कीता है। अगर चाहना है कि तेरी औलाद तेरी फरमा बरदार बने, तू अपने बाप दा फरमा बरदार बन जा, तू अपनी मां दा फरमा बरदार बन जा, तू अपने वालिदैन दा फरमा बरदार बन जा। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना। रही बाप दी गल ते बाप दा सीना ते भरिया ही औलाद दी मोहब्बत नाल हुंदा है। पुत्र जिवें दा होवे बाप ते मोहब्बत करदा ही करदा है, पुत्र जिवें दा होवे बाप ते प्यार करदा ही करदा है। 12वां पारा सूरा हूद अंदर अल्लाह पाक फरमांदे ने सैयदना हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी कौम वास्ते बददुआ कीती है। अदों पानी दा अज़ाब आया है, उत्तों भी पानी आ रहा है, जमीन दे विचों भी पानी निकल रहा है। बल्कि मुफस्सिरीन लिखदे ने जिन्हां तंदूरां विच अग बलिया करदी सी उन्हां तंदूरां विचों भी पानी उगल रहा है, उन्हां तंदूरां विचों भी पानी निकल रहा है। हर पासे पानी पानी है। हजरत नूह पैगंबर ने वेख्या सामने पुत्र खलोता है, काफर है, अल्लाह दा भी नाफरमान है, हजरत नूह दा भी नाफरमान है, ते बददुआ करके काफरां वास्ते अजाब ले आए। हजरत नूह ने बददुआ करके काफरां वास्ते अजाब मंगाया है। सामने पुत्र खलोता है ते है काफर है, लेकिन बेटे दी मोहब्बत ने खिंच मारी। अल्लाह दे नबी नूह ने दो कोशिशां कीतियां ने। पहली कोशिश किहड़ी कीती? फरमाया या बुनैया अरकम माना वला तकुम मअल काफिरीन। पहली कोशिश फरमाया पुत्र आ जा मेरे नाल कश्ती च बह जा। उन्हें आख्या सावी इला जबल यासिमुनी मिनल मा, कहन लगा जी मैं पहाड़ ते चढ़ जावांगा। अब्बा जी तुहाडे रब दा अजाब ते पानी दा रेला ते सैलाब जिन्ना भी उच्चा चढ़ गया ऐ पहाड़ तो उच्चा किवें जा सकदा है? मुशरक दी अकल बड़ी छोटी हुंदी है, मुशरक दी सोच बड़ी छोटी हुंदी है, ओदा भरोसा बेजान चीज ते ज्यादा हुंदा है। आखिरी वक्त भी उन्हें शिरक ही कीता है। कहने लगा पहाड़ बचाएगा, हाला बचाने वाला कौन है? अल्लाह दियो की कहता पहाड़ बचाएगा। इला जबल यासिमुनी मिनल मा, जांदा जांदा भी शिरक पे करदा है, कहता मैनू पहाड़ बचाएगा। हजरत नूह पैगंबर ने फरमाया पुत्रा अल्लाह दे अज़ाबां नू मैं जानना तो नहीं जानदा, अज पहाड़ नहीं बचाएगा, अज उन नहीं बचना है जिहदे ते अर्श वाले मेहरबान ने रहम करना है। इल्ला मर रहीम रब्बी, पुत्रा मेरे नाल आ जा। पुत्र ने कोई ना मन्नी, कोई ना मन्नी। बाप दा ना फरमान है, अल्लाह दा भी ना फरमान है, बाप दा भी ना फरमान है। हजरत नूह आख्या आ जा तो फिर ना फरमानी कीती है। हजरत नूह ने दूजी कोशिश ते दूजा तरला मारिया है। अल्लाह पाक नो कहंदे ने इन्न बनी मिन अहली व इन्न वादकल हक व अंत अहकमुल हाकिमीन। फरमांदे ने अल्लाह मेरा पुत्र मेरे अहल दे विचों, अल्लाह ए पुत्र है मेरा, अल्लाह ए बेटा है मेरा, अल्लाह ए खून है मेरा, अल्लाह ए नस्ल है मेरी, अल्लाह ए नो बचान है। अल्लाह फरमांदे ने नो पैगंबर तू कहना है मेरा है, मैं कहना तेरा नहीं हो सकता। अगर तेरा आंदा ते तेरे आंखें लगदा, अगर तेरा आंदा ते तेरे ते ईमान लेके आंदा। ना इन्हें मेरी मन्नी ना तेरी मन्नी। हजरत नूह दे दिल अंदर बेटे दी मोहब्बत जोश मार रही है। अल्लाह दे सामने सिफारिश ना करते ने। हालांकि नूह नबी नूं पता है कि पुत्र मेरा काफर है और काफरा वास्ते बददुआ करके अजाब मंगवाया है, लेकिन फिर भी बेटे दी मोहब्बत ने जोश मारिया है। अल्लाह सामने पुत्र दी सिफारिश की थी, अल्लाह ने कोई ना मन्नी। ये तो साबित की होया है पुत्र ना फरमान भी होवे, पुत्र नशई भी होवे, पुत्र चोर ते डाकू भी होवे, मां बाप थाने फिर भी सिफारिश लेके टुर जांदे ने। इन्हां दे दिल अंदर प्यार हुंदा है, दिल अंदर मोहब्बत हुंदी है। इंज दी मोहब्बत कायनात विच होर कोई रिश्ता कर सकदा?
نہیں کر سکتا، لیکن اللہ جاندا ہے میں تے اس چیز نوں اسمایا ہے۔ بڑے بندے ویکھے نے نعمت کول ہوے تے قدر نہیں جیوندے، جدوں نعمت کول ہوے قدر نہیں جیوندے، لیکن جدوں کھس جائے اودوں بندے کندھاں نال لگ کے روندے نے، لیکن فائدہ کوئی نہیں ہوندا، لیکن فائدہ کوئی نہیں ہوندا۔ اللہ اللہ توجہ کر دے جانا، پھر روندے نے تے کی کہندے نے، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، لاڈ محبت پل پل چیتے آندے نے، لاڈ محبت پل پل چیتے آندے نے، لاڈ محبت پل پل چیتے آندے نے، باپ نو تکیا بنا تے جی لوکو رجدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، باپ دی شفقت جد تک سر تے رہندی ہے، باپ دی شفقت جد تک سر تے رہندی ہے، سو رب دی بری نظریں کوئی تکدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، رب کولوں کیویں موڑ میں واپس لے آواں، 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 میری پیش نہ جاوے کم میرے وسدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اللہ جاندا ہے جنہاں ماں باپ دی قدر کیتی ہے اللہ پاک نے مثالاں قائم کر دتیاں نے، نبی پاک علیہ السلام دی حدیث پاک سن لینا، صحیح البخاری اندر آخری حدیث کل مکا دئی ہے، نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ دے سامنے حضرت ابراہیم اور حضرت اسماعیل دا ایک واقعہ بیان کیتا ہے، نبی پاک فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل مکہ پاک اندر آباد ہو گئے نے، حضرت اسماعیل نے شادی کر لئی ہے، حضرت ابراہیم دور رہندے نے، حضرت ابراہیم ایک روایت اندر آتا ہے فلسطین رہندے نے، ایک روایت اندر آتا ہے کہ مصر رہندے نے، برحال راجع روایت فلسطین والی، حضرت ابراہیم پیغمبر فلسطین چو چلے مکے اندر اپنے بیٹے حضرت اسماعیل نو ملن واسطے آئے نے، اس وقت اپنے بیٹے دی ملاقات واسطے آئے نے، تے حضرت اسماعیل گھر دے اندر موجود کوئی نہیں، حضرت اسماعیل گھر وچ موجود نہیں، حضرت ابراہیم پیغمبر نے آ کے دروازہ کھٹکھٹایا تے حضرت اسماعیل دی بیوی دروازے تے آئی، آگے کہنے لگی جی کون ہے، تے انہاں کو فرمایا میں اسماعیل نو ملنا ہے، کہنے لگی اسماعیل تے گھر کوئی نہیں، فرما لگے کدوں آن گئے، کہندی پتہ نہیں، فرماندے نے گئے کتھے، اکھے پتہ کوئی نہیں، فرمایا گھر دا نظام کیویں چلدا ہے، اکھے پتہ کوئی نہیں۔ کئی عورتاں دی عادت ہوندی ہے بھی زبان چوں نہ شکری کرنے ہے، زبان چوں گلے کرنے نے، شکوے کرنے نے، سخت زبان اور جناب بڑا سخت رویہ، انہیں جناب بڑے عجیب جواب دیتے ہیں،
فرمان لگے اچھا یہ دس اسماعیل واپس کدو آئے گا؟ کہنے لگے پتہ نہیں۔ حضرت ابراہیم پیغمبر نو دا رویہ بڑا ناپسند آیا، او دا لہجات گل کرن دا انداز حضرت ابراہیم نو بالکل بھی چنگا نہ لگا۔ جان لگے کہنے لگے اچھا گل سن لے، تو اسماعیل آوے انہوں میرا سلام بھی دینا ہے، میرا پیغام دینا ہے کہ دروازے دی چوگاٹھ بالکل بھی ٹھیک نہیں، اس چوگاٹھ نو تبدیل کر دے وے۔ وہ گل نو سمجھ نہ سکے۔ حضرت ابراہیم پیغمبر واپس ٹر گئے، شام دا وقت ہویا، حضرت اسماعیل شکار تو واپس آئے نے، تے آپ دی بیوی نو آ کے پوچھ دے نے، جس وقت گلی اندر داخل ہوئے اپنے باپ دی خوشبو محسوس کر لئی۔ اللہ دی قسم ہے اگر بیٹا فرما بردار ہوئے، اپنے باپ دا خدمت گزار ہوئے، انہوں خوشبوواں دس دیندیاں نے، ایتھوں میرا باپ گزر کے گیا ہے، انہوں خوشبوواں دس دیندیاں نے۔ حضرت اسماعیل پیغمبر گلی اندر داخل ہوئے نے، اپنے باپ دی خوشبو محسوس کی تھی تے کی کہندے نے، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی، گھر آؤندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی مپیاں دی خوشبو اللہ بکری بڑائی پر آؤندے اس نو جس دے دل دی صفائی۔ حضرت اسماعیل آئے، آگے کہندے نے کون آیا؟ اخیانج کر کے بابا آیا، انہیں ہے آکھیا تے میں ہے آکھیا، انہیں ہے سوال کیتا تے میں ہے آکھیا۔ اچھا جان لگیا بابا کوئی پیغام بھی دے کے گئے ہیں کہ نہیں دے کے گیا؟ آخر پیغام دے کے گئے نے کہ دہلیز بالکل ٹھیک نہیں، یہ چگاٹ تبدیل کر دے ہو۔ حضرت اسماعیل کہندے نے او آل والا بابا کوئی عام نہیں سی، میرا باپ ابراہیم سی، انہوں نے چگاٹ دی مثال تیرے نال دیتی ہے، تیرا رویہ تیرا اخلاق تیرا لبو لہجہ میرے باپ نو پسند نہیں آیا، میں تینوں طلاق دینا ہاں، نکل جا میرے گھروں، تو میرے گھر رہن دے قابل نہیں، کیونکہ جڑی میری بیوی میرے ابے نو پسند نہیں مینوں بھی پسند اے جے بیٹا، اینو بیٹا کہندے نے، تے جڑا کہے ابا تینوں پسند ہووے نہ ہووے مینوں تے پسند ہے، اینو بیٹا نہیں جے کہا جاندا۔ حضرت اسماعیل کہندے نے جے تم میرے باپ نو پسند نہیں تے مینوں بھی پسند نہیں، نکل جا چلی گئی۔ حضرت اسماعیل نے نویں شادی کر لئی، نویں بیوی لے کے آندے، تھوڑا وقت گزرے آئے، حضرت ابراہیم دوبارہ ملنے واسطے آئے نے، حضرت ابراہیم دوبارہ ملنے واسطے آئے۔ اتفاق کیسا ہویا؟ آمدیاں نو حضرت اسماعیل پھر گھر دے اندر موجود نے، دروازہ کھٹکھٹا بی بی دروازے تے آئی ہے، تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اسماعیل کتھے گئے نے؟ کہنے لگے جی وہ شکار تے گئے نے۔ کہنے لگے اچھا شکار تے گئے نے، واپس کدو آن گے؟ کہنے لگے جی ہونے تھوڑی دیر تک آ جاندے نے، تسی بیٹھو تشریف رکھو۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے ایتھوں تک لکھیا ہے، کہندی بابا جی تسی بہ جاؤ، تہاڈی داڑھی وچ کٹا مٹی پیا ہے، باو میں تہاڈی داڑھی دھو دیواں، میں تہاڈی داڑھی غسل دے دیں بہت ذرا اللہ اللہ توجہ کر دے جانا ذرا۔ حضرت ابراہیم پیغمبر فرماندے نے پتر گھر دا گزارا کیویں چلدا ہے؟ او کہندے لوکی کھاول اناج اسی مرغ اڑاوندے، اللہ دے انعام گنتی وچ نہیں آوندے۔ بڑا اللہ دا شکر ادا کیتا، کہنے لگی بابا جی اللہ دا بڑا شکر ہے، پتہ انہوں بھی نہیں کہ میرا سسر اسماعیل دا والد علم کوئی نہیں۔ کہنے لگی بابا جی اللہ پاک دا بڑا شکر ہے، لوکی روٹیاں پہ کھاندے نے، اسی بوٹیاں پہ کھانے ہاں، اسماعیل شکار لے آندے نے، رج رج کی اللہ دی نعمتاں پہ کھانے ہاں۔ حضرت ابراہیم دا دل بڑا راضی ہویا، دل بڑا پرسکون ہو گیا، واپس جاندے پے نے، کہندے نے پتر اسماعیل آوے تے میرا سلام دیویں، نال پیغام دیویں، ہن دہلیز بدلن دی لوڑ نہیں، دہلیز بالکل ٹھیک ہے۔ حضرت اسماعیل شام نو واپس آئے، بیوی نے ملاقات ہوئی، سنا کون آیا؟ کہنے لگی ایک بابا آیا۔ کہنے لگا کیویں دا بابا؟ کہندی ایک بڑھڑا جیا بابا داڑھی لال ہنا ہنا میری مہندی، ایک بڑھڑا جیا بابا داڑھی لال ہنا تھی،
ہس ہس گلا کردا نال حیا تھی کہنے لگے ایک بابا جی آئے لال مہندی داڑھی نو لائی ہوئی سی انج کر کے آ کے پتہ لگا بزرگوں سرخ مہندی لگانا حضرت ابراہیم پیغمبر دی سنت ہے داڑھی نو رنگ لانا ہے حضرت ابراہیم پیغمبر دی بھی سنت ہے اللہ اللہ حضرت اسماعیل کہندے نے کی آکھیا اگر جی انہوں نے انج آکھیا تے میں انج آکھیا کہنے لگے جان لگے کوئی پیغام بھی دے کے گئے نے کہ نہیں اکھے پیغام دے کے گئے نے کہ دہلیز بالکل ٹھیک ہے بدلن دی ضرورت کوئی نہیں حضرت اسماعیل فرماندے نے تینوں مبارک ہوے آن والا میرا باپ ابراہیم سی تے تو میرے باپ نو پسند آ گئی ہے تو میرے باپ نو پسند آ گئی ہے تے جے تو میرے باپ نو پسند ہے تے مینوں بھی پسند ہے حضرت اسماعیل پیغمبر نو اللہ پاک نے اس بیوی وچوں پھر اولاد دتی اودے وچوں اگے اولاد پیدا ہوئی اودے وچوں اگے اولاد پیدا ہوئی تے اللہ پاک نے اس عورت دی نسل وچوں آمنہ دا لال محمد پیدا فرمایا ہے حضرت اسماعیل دی اس بیوی دی لڑی وچوں اے دی نسل وچوں اللہ پاک نے میرے تیرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا کیونکہ اسماعیل نے انہوں گھر تاں رکھیا کہ اے میرے باپ نو پسند ہے تے مینوں بھی پسند ہے اپنے باپ دی پسند نو اپنی پسند بنا لے اللہ انج رحمت تے برکت دے دروازے کھولے گا کہ تیری عقل حیران رہ جائے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اللہ سانو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے جو دنیا تو چلے جان اللہ انہاں واسطے دعا کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ